الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد
صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الساعة أيان مرساها قل إنما علمها عند ربي لا يجليها لوقتها إلا ثقلت في السماوات والأرض لا تأتيكم إلا بغتة يسألونك كأنك حفي عنها قل إنما علمها عند الله ولكن أكثر الناس لا يعلمون. صدق اللہ العظیم. سامعین محترم، حاضرین محتشم، اللہ الرحمن دی حمد و ستائش دے بعد آرام جاں، سکون ایماں، غمخار آسیاں، ممدوح قدسیاں، سرخیل نوریاں، رحمت عالمیاں، امام الانبیاء والمرسلین، خاتم النبیین، شفیع المذنبین، حضور رحمت للعالمین، میرے اور تواڈے پیارے آقا اور پیر و مرشد حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ پاک اور قبر انور تے
جس قدر آپ سرکار علیہ الصلوۃ والسلام جی دے شیان شان ہن اللہ عز وجل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکات نزول فرمان سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، خواتین و حضرات، انسان اس وقت تاریخ دے جس کڑے مشکل ترین حالات اور کھٹن دور چو گزر رہے ہے، ہر دوسرا شخص پریشانیاں دا شکار نظر آندا ہے۔ یہ روز بروز بڑھتے ہوئے فتنیاں دی بھرمار عجیب و غریب حالات و واقعات دا رونما ہونا اور دنیا دے امن دا تباہ و برباد ہونا، حقیقت دے وچ ان فتنیاں دا آغاز اور دور دورہ ہون دی نشاندہی ہے جنہ دے متعلق میرے اور تواڈے پیارے آقا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جی نے ارشاد فرمایا کہ قرب قیامت انساناں تے صرف مصیبتاں ہی مصیبتاں اور فتنے ہی فتنے رہ جان گے۔ اور صحیح البخاری دی ایک روایت میری نظر تو گزری، محبوب کائنات علیہ السلام مدینے دے محلات دے وچوں کسے اونچے محل تے مکان تے تشریف لے گئے اور حضور علیہ السلام نے فرمایا صحابہ میں دیکھ رہے ہاں کہ ان قریب تواڈے گھراں تے اتنے فتنے اترن گے جویں آسمان تو موسلادھار بارشاں اتر دیاں نے۔ عرض کیتا اے اللہ دے محبوب علیہ السلام اے فتنے کدوں بپا ہون گے؟ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے اے دنیا دے لوگو جویں جویں قیامت قریب ہوندی جائے گی تواڈے تے فتنیاں دی بھرمار ہوندی جائے گی۔ یہ روز بروز فتنیاں دا بڑھنا اور ایک دے بعد دوسرے فتنے دا آنا اللہ دی طرفوں اس بات دی علامت ہوئے گی ہن قیامت قریب ہے، لوگوں اس قیامت دی تیاری کر لو۔ اور کتنے فتنے ہون گے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ
علیہ وآلہ وسلم نے فرمایا لوگوں ایک وقت ایسا بھی میری امت تے آئے گا اتنے فتنے اتنیاں مصیبتاں ہو جان گیاں ایک بندہ اگر صبح دے ویلے مومن شام ہوندے کافر ہو جائے گا ایک بندہ اگر شام دے وقت مومن تے صبح دا سورج چڑھنے تو پہلے کافر ہو جائے گا اور قرآن نے بھی کئی فتنے دا تذکرہ فرمایا ہے اللہ فرماندے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ اے کائنات دے لوگوں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی نافرمانی تو بچ جاؤ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ ان لوگوں ڈرنا چاہیے جڑے میرے محبوب پیغمبر علیہ السلام دی مخالفت کر دینے جڑے آمینہ دے لال علیہ السلام دی مخالفت مول لیندے نے ان تصیبہم فتنۃ اللہ کریم انہاں نبی پاک دی نافرمانی دی وجہ تو کسے فتنے دے وچ مبتلا نہ کر دے ہاں لوگوں نبی پاک دی فرما برداری فتنے تو بچنے دا بہترین رستہ مولا فرماندے نے اور جو لڑ لگیاں سو تر گئیاں او پار سلامت گئیاں ایس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں تے جس نے نافرمانی کیتی اے کم کیتے من مانی کدوں پار سلامت گئیاں او غرق ہویاں وچ پانی اور جیڑیاں آپ آوارا ہویاں دعا کریا کرو اللہ منو تو انو نبی پاک دی نافرمانی تو بچا لے اور جیڑیاں آپ آوارا ہویاں اور رول مویاں وچ جاڑا چوراں شیران دے ہتھی آئیاں تے یا لکما بگیاڑا اے آؤ لوگو ٹکٹ خریدو آؤ لوگو ٹکٹ خریدو اے کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی اے سنو آواز محمدی اللہ فرماندے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ معلوم ہویا میرے برادر اللہ دے پیارے محبوب علیہ السلام فرما رہے ہیں لوگوں جدو فتنیاں دی پرمار ہو جائے گی سمجھ لینا کہ قیامت قریب آ گئی ہے اور ویسے تو اگر شرعی علوم دا مطالعہ کریے اور قرآن پاک کتاب لا ریب نو پڑھیے تے معلوم ہوندا ہے کہ قیامت دا علم اللہ رب العالمین دے علاوہ
علاوہ بولو کسے نو اللہ عطا کیتا؟ کسے نو اللہ نے قیامت دا علم عطا نہیں فرمایا۔ اور قرآن پاک نے بڑی صراحت اور وضاحت دے نال اس بات دا تذکرہ بھی فرمایا ہے۔ مثال دے طور تے ایک مقام سورہ لقمان دا آخری مقام اللہ ذوالجلال فرماندے نے ان اللہ عندہ علم الساعۃ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت ان اللہ علیم خبیر۔ ترجمہ کیا ہے؟ توجہ فرمانا۔ اللہ فرماندے نے ان اللہ عندہ علم الساعۃ، اور لوگوں قیامت دا علم اللہ رب العالمین دے علاوہ کسے کول نہیں۔ اور اللہ رب العالمین جان دے نے کہ بارش کدوں ہوئے گی، اور اللہ دے علم دے وچ ماواں دے پیٹاں دے وچ بیٹی یا بیٹا پیدا ہون والا ہے، اور رب جان دے نے کہ کوئی جان کوئی انسان کل نو کی کرنے والا ہے، تے اللہ دے علم دے اندر ہے کہ جنوں موت جیڑے مقام تے جیڑی جگہ تے آنی ہے ان اللہ علیم خبیر۔ وجہ کیا ہے کہ علم رکھنے والے اللہ، خبریں رکھنے والے اللہ نہیں سمجھے۔ قرآن پاک دا دوسرا مقام اللہ فرماندے نے یسألونک عن الساعۃ ایان مرساہا، لوگوں تواڈوں قیامت دے متعلق استفسار ہے، اور میرے محبوب پیغمبر علیہ السلام دے کولو تسی قیامت دے متعلق آ کے سوال کر دے ہو۔ لوگ نا اکثر محبوب کائنات علیہ السلام دے کولو پوچھیا کر دے، اور یار یہ بھی فکر کرنے والی گل ہے کہ میرے نبی دے دور دے وچ اکثر یہ سوال ہوندا اللہ دے حبیب جی میں کیویں جنت جا سکنا، کوئی عمل دس دیجئے۔ اللہ دے نبی کوئی نفلی عبادت، کوئی وظیفہ، کوئی ذکر اذکار مرحمت فرما دیجئے۔ یا اکثر لوگ آ کے سوال کر دے اے جگاں دے پیر علیہ السلام جی مت الساعۃ، یہ تے فرما دیو کہ قیامت کدوں آنی ہے۔ میرے محبوب فرمایا کر دے او قیامت دا پوچھن والے آ قیامت دے واسطے تیاری کی کیتی ہو۔ اللہ اللہ اللہ، قیامت دا پوچھن والے ہو، قیامت دے متعلق تیاری کی تھی۔ جواب اگو پتہ کی ملتا ہے؟ حضور اللہ تے اللہ دے رسول دی محبت دل دے وچ، تے میرے محبوب پھر فرمایا کر دے المرء من احب معه، جے انسان جدے نال پیار کرے قیامت نو او دے نال ہی اٹھایا جائے گا۔ جمعے دیاں مبارک گھڑیاں نے دعا کر دیو ہاں اللہ منو تانوں تے ساڈے والدین اور ساڈے اہل خانہ نو قیامت نو سونے مصطفیٰ دے قدمین مبارکاں دے وچ جگہ نصیب فرما دے۔ تیاری کی تھی؟ سوال ہوندا اسے بات دا تذکرہ سورۃ الاعراف دے وچ اللہ فرماندے نے یسألونک عن الساعۃ ایان مرساہا قل انما علمها عند ربی۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم انہاں نو اعلان فرما دیو انما علمها عند ربی، قیامت دا علم میرے اللہ دے علاوہ کسے کول نہیں۔ لا یجلیہا لوقتہا الا
اللہ دے علاوہ کوئی قیامت وقت نو ظاہر نہیں کر سکدا ثقلت فی السماوات والارض او قیامت جدوں آ جائے گی تے زمین و آسمان تے او قیامت بڑی بھاری ہوئے گی کیسی ہوئے گی قرآن پاک دا ایک اور مقام اللہ فرماندے نے یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد اور لوگو اللہ دے کولوں ڈر جاؤ ان زلزلۃ الساعۃ شیء عظیم قیامت دا زلزلہ تے بچال بڑی وڈی چیز ہونا ایک مقام تے القاریۃ ملقاریہ وما ادراک ملقاریہ ایک اور مقام تے فرمایا اذا زلزلت الارض زلزالها وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا ایتھے فرمایا یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها قیامت دا بچال تے زلزلہ اتنی بڑی چیز ہوئے گا او بہناں نو چھڈ دیتا سکیاں پراواں نے یاد نہیں کیتا پھر دوست شناواں نے تے سٹ دیتا روندا بچہ جم دے آئی ماواں نے پتر نو یاد نہیں ہوں کدھر گئی مائیا آ چٹھی آسمانی احمد سرور نو آئی آ چٹھی آسمانی احمد اے کوئی نہیں جوارو بندا اج جند نو مانی دا لگی تے کٹ ملدا نہیں پانی دا اے کولو ایک حوض دسدا نبی حقانی دا پتہ نہیں ساکی یہ کوثر قیمت کی لائی آ چٹھی آسمانو احمد اللہ اسی بڑے گناہگار اللہ بڑے سیاکار تینوں تیری کبریائی دا واسطہ ہی اللہ سانوں تے ساڈے پیارے والدین تے ساڈے اہل خانہ نو قیامت نو حوض کوثر عطا فرما دینا میرے بھائی میرے برادر قیامت بذات خود زمین و آسمان تے بڑی بھاری ہوئے گی اللہ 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 فرمایا لا تأتیکم الا بغتتا قیامت جدوں آئے گی اچانک آئے گی قیامت انج سمجھو جڑا بندہ فوت ہو جائے وہ قیامت شروع ہو گئی اچانک آئے گی یسألونک کأنک حفی عنہا
तुहाडे कोलों जो पुछदे ने कुल इन्नमा इल्मुहा इंदल्लाह, कुरान में तेरे अंदाज़े बयान तो सदके कुल इन्नमा इल्मुहा इंदल्लाह, कह दे हो, ऐलान फरमा दे हो, क़यामत दा इल्म मेरे रब दे इलावा किसे कोल नहीं है, वलाकिन अक्सर अन्नासी ला मेरे भाई मेरे बरादर, हुण तक मैं जितनी गुजारिशां तुहाडी खिदमत दे विच पेश कीतियां ने, इक्के मकसद सामने आ गया है कि कयामत अचानक आएगी। कयामत बड़ी डाढी है, कयामत बड़ी भारी है, ते कयामत दा बोचाल ते जलजला बड़ी चीज है। ये ते समझ आ गई कि कयामत दा इल्म अल्लाह दे अलावा किसे कोल नहीं, लेकिन वो कुछ निशानियां और कुछ अलामात जो कायनात दे सादिकुल मसदूक हस्ती और मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने कुछ निशानियां दसियां। मिसाल दे तौर पे आमीना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने इल्म मुक जाएगा। इल्म ए इल्म दा उठना ही है ना, कि जो सुनिया ते जेड़ा भी यूट्यूब दा चैनल बना के ते अपनी रेटिंग बनाने वास्ते जो औल फौल बोलता जाए, साड़ी नौजवान नस्ल उदे ही पीछे लग जाती है। ये क्या है? इल्म दा उठ जाना है। सरकार फरमांदे ने मापियां दी ना फरमानी होएगी। अज वेंदे नहीं जे जेड़ा बाप बेगानियां मजदूरियां करके जालिमा तैनू पालदा रहा, जेड़ी मां रातां नू जाग के ते तेरियां परवरिशां कर दी रही, अज अपने मापियां दियां गुस्ताखियां भी करदा ते बेगमां दे आखे लग के अपने मापियां दे नाल मंदड़ा सलूक भी करदा। ओ बदनसीब ने ओ पुत्र जो मावां दा दिल दुखांदे, इथे उथे दोई जहानी हरगिज नहीं बख्शे जांदे। अजकल दे पुत्र मावां ताई घूरियां नाल डरांदे, मावां घर दे बर्तन धोवन ते बीवियां पलंग बठांदे। ओ बेकूफा तैनू अकल न आई, ए भी तेरी माइया मां दे पैरां थल्ले जन्नत ए विच हदीस दे आया। अल्लाह साडे चो जिन्हां दे प्यारे अम्मी अबू दुनिया तो टुर गए, अल्लाह साडे मापियां दियां कबरां नूर नाल मुनव्वर फरमा देना, ते जिन्हां दे वालिदैन हयात ने दुआ करो अल्लाह मापियां दा कदर नसीब फरमा दे, नहीं ते ए सोनियां सूरतां मना मट्टी दे नीचे चलियां जानियां नी, ते तेरे कोल पछतावे दे सिवा कुछ नहीं रह जाना। मेरे पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने लोगों कयामत दियां निशानियां दे विचों एक निशानी ए होएगी, लोग यारां दा एहतराम करनगे ते मापियां नू गालियां देणगे, सजना दा एहतराम करनगे ते मापियां दे नाल मंदड़ा सलूक करनगे। आका फरमांदे ने जदों झूठियां गवाहियां देनियां शुरू हो जाणगियां और जदों अमानतां दे विच लोग खयानतां शुरू कर देणगे, वादे भी वफा नहीं होणगे ते रिश्तेदारियां नू तोड़ के ते कतारहमियां शुरू हो जाणगियां, हमसायां दे नाल बुरे सलूक होणगे ते मेरे पैगंबर फरमांदे ने इखलाकी इकदार खत्म हो
जाएंगियां। और मेरे आका फरमांदे ने लोग हक बात दा इनकार करनगे, हक नू छुपानगे ते झूठ ते बातल दा सहारा लेंगे। अमर बिल मारूफ नहीं अनिल मुनकर खत्म हो के रह जाएगा ते लोग बुढ़ापे दे अंदर जवाना वर्गियां हरकतां करनगे, जवाना दे नाल मुशाबत करनगे, दुनिया दे नाल लोग मुहब्बत करनगे ते मौत दे कोलों नफरत करनगे। शिरक भी आम हो जाएगा, बिदत भी आम हो जाएगी। आका फरमांदे ने ज़िनाकारियां भी आम हो जाएंगियां, बेहयाई दा दौर दौरा होएगा। अवेंदे नहीं जे टिकटॉक ते जेड़ा अपने जिस्म दी नुमाइश करे ओदे ओने व्यू ज्यादा, ओदी ओनी अर्निंग ज्यादा, ओदी ओनी कमाई ज्यादा। आका फरमांदे ने बेहयाई आम हो जाएगी, ज़िनाकारियां आम हो जाएंगियां ते गली गली मौसीकी दे आलात आम हो जाएंगे। आका फरमांदे ने लोग हलाल ते हराम दी तमीज बोला बैठनगे, हराम कमाई दे नाल लोग फख्र करनगे। फिर समझो क़यामत, बोलो क़यामत ए छोटियां छोटियां निशानियां ने, ए छोटियां छोटियां निशानियां ने। जाहिर तो हो चुकियां ने, गाने बजाने आम, मौसीकी आम, बेहयाई आम, जिना आम, शराब का दौर दौरा। कुछ और भी निशानियां ने, बोलो कुछ होर भी निशानियां ने। मिसाल दे तौर पे मेरे पैगंबर दा दुनिया दे विच तशरीफ ले आना भी क़यामत दी एक निशानी सी। मुस्तफा जान रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सी मैं ते क़यामत इंज नाल नाल आ, मैं गया मेरे मगर क़यामत आई। हुजूर तशरीफ लाए, ये भी क़यामत दी निशानी चो एक निशानी सी। शक्कुल कमर, चन्न दा दो टोटे हो जाना, बोलो चन्न दा, ये भी हो चुका है। शहादत दी उंगली मेरे पीर वांगू खड़ी करके आसमान वाल तीर वांगू, कमर करके टुकरे देखा कोई नहीं सकता, मुहम्मद दे रुतबे नू पा कोई नहीं सकता, जहाना दी रहमत सदा कोई नहीं सकता। शक्कुल कमर वाली अलामत भी पूरी हो चुकी है। ते मेरे आका ने फरमाया सी उलमा दुनिया तो उठ दे जाएंगे, ज्यादा दूर नहीं, ए पिछले 1 2 3 साल देख लो। पिछले साल खुदा दी कसम इतने इतने उलमा दुनिया तो रुखसत हो। एक क़यामत दी निशानी जे आलमे दीन फौत हुंदे जा रहे हैं। साडे लिए दुआ करया करो, अल्लाह जब तक जिंदा रखे इस्लाम ते, अल्लाह खात्मा ईमान ते फरमा के अपने नेकूकारां दे विच शामिल फरमा दे। अचानक मौत आएगी, एक क़यामत दी निशानी। वो वेंदे नहीं जे ऐलान सुन के कहने यार अजे राती ते साडे नाल बैठा सी। इस हफ्ते दे दौरान साडे बड़े प्यारे बुजुर्ग दोस्त हाजी मनशा मुगल साहब, हुण किथे मस्जिदां चों आवाज आउनी है मेरी जिंदगी का मकसद क्या, ला इलाहा। सारी जिंदगी मस्जिदां दे विच जाके बच्चियां नूं दरस देंदे रहे। मेरी वालदा मोहतरमा दुनिया तो गई ने, अल्लाह मेरी माँ जी दी कबर ते करोड़ा रहमतां फरमा देन। एक दिन तशरीफ लिया ताज़ियत वास्ते, भाई असगर साहब मिले, कहने लगे जी इत्थे नहीं हजरत हैं, फोन ते ताज़ियत कर ली। मगरिब का वक्त होया फिर वापस आ गए, ये बुध वाले दिन की बात है। तो कहने लगे कारी साहब दिल नूं सुकून नहीं सी आउंदा पिया, मैं जिन्नी देर तुहाडे कोल बह के तुहाडी अम्मी जान दी ताज़ियत ना कर लवां, इत्थे मेरे दफ्तर च बैठे। ते कहने लगे कारी साहब पता नहीं मर कदों जाना है, ते खाता क्लीयर बंदे नूं रखना चाहिए। जुमे रात ते जुमे दी दिहाड़ी विच लंघी जे, जुमे दी रात नूं हाजी साहब अल्लाह नूं प्यारे हो गए ने।
اچانک موت آ رہی نے، اللہ حاجی منشا مغل صاحب دے درجے بلند فرما دے، اچھی آمین کہہ دیو۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے برکت بھی اٹھ جائے گی۔ کہنے آکے نہیں پائی جان 5000 دا نوٹ توڑانے جاندہ دیس دا بول دے نہیں، وقت دے وچوں بھی برکت۔ آج جمعہ پڑھنے اللہ دی قسمیں اگلا جمعہ ایڈی چھیتی آ جاندہ ہے، سال مہینے دی طرح گزر رہے، مہینے ہفتیاں دی طرح گزر رہے، ہفتے دنہ دی طرح گزر رہے۔ ایک قیامت دیا نشانیاں چو ایک نشانی ہے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں جزیرہ عرب دے وچ ہریالی آ جائے گی تے نہران دی کثرت ہوئے گی۔ اس ہفتے انٹرنیٹ تے ایک تصویر وائرل ہوئی، مکے دیاں پہاڑیاں ہریاں ہو گئی ہیں، ویکھیاں جے؟ اللہ ویکھنیاں نصیب فرما دیں، میں جا رہے ہیں اس ہفتے ویکھنے انشاءاللہ، اللہ سارے انہوں نصیب فرما دیں۔ مکہ پاک دیاں پہاڑیاں ہریاں واقعی ہوئیاں نے، اور میری صبح مکہ مکرمہ ایک دوست نال بات ہو رہی سی، وہ کہنے لگے جناب ایک واری نہیں دو واری نہیں، جدوں بارش ہوندی ہے انج لگدا کہ جویں سبز کلین ہی وچھ گیا ہے۔ یہ پتہ نہیں جے کی ہے، ایک قیامت دیاں نشانیاں چو ایک نشانی، مکہ پاک دیاں پہاڑیاں دا سبز ہونا، نہراں چلن گیاں۔ میں پچھلے سفر دے وچ مکہ مکرمہ تو ریاض تک گیا تے مینوں رستے دوست دس رہے سن صحرائی کہنے لگے جدو بارش ہوندی ہے اس صحرا چوں انج لگدا جویں نہراں چل پئیاں نے۔ مینوں پھر وہ حدیث پاک یاد آ گئی، آقا فرماندے نے جدو جزیرہ عرب دے وچ نہراں چلن گیاں تے جدو جزیرہ عرب دے پہاڑ ہرے ہو جان گے سمجھ لیا جے قیامت نیڑے نیڑے لگ گئی ہے، زلزلیاں دی کثرت ہوئے گی۔ اللہ منو تو انو نا آگہانی موتاں تو بچا کے رکھے، اللہ زمینی آسمانی حادثیاں بلاواں تو بچا لینا۔ عورتاں دی کثرت ہوئے گی، اویندے نہیں جے تیاں بچیاں والے کنے پریشان نے۔ آقا فرماندے نے جدو مرد تھوڑے رہ جان گے لڑکیاں عورتاں زیادہ ہون گیاں، رشتے کرنا چاہندے نے تیاں بچیاں دے رشتے نہیں مل دے۔ ایک دعا کرن لگا میں بھی بیٹیاں دا باپ ہاں تسی بھی بیٹیاں والے، اللہ اپنی رحمت دے نال ساڈے ساریاں دیاں بیٹیاں دے مقدر اچھے فرما دینا۔ اللہ جنہ دیاں تیاں بیٹیاں گھراں چ دکھی نے اللہ سکھ نصیب فرما۔ آقا فرماندے نے بیٹیاں بہتیاں عورتاں بہتیاں ہو جان گیاں، سمجھ لیا جے قیامت قریب ہے۔ تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک امام مہدی دا بھی ظہور ہوئے گا، سمجھ لیا جے قیامت قریب ہے۔ یجوج تے ماجوج آ جائے گی، سمجھ لیا جے قیامت قریب ہے۔ آقا فرماندے نے دجال آ جائے گا تے قیامت، بولو قیامت نیڑے لگ گئی، قیامت نیڑے لگ گئی۔ اے فتنے دی جڑی میں بات کر رہا سا نا شروع دے وچ، ایک حدیث پاک دے وچ میں پڑھے ہے، نبی پاک مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم فرمان لگے انیاں مصیبتاں ہون گیاں کہ لوگ آرزو تمنا کرن گے یا اللہ دجال نو ہن بھیج ہی دیو۔ مطلب سمجھو، یہ دا مطلب ہے کہ انہاں نو پتا ہوئے گا کہ دجال آ جائے تے پھر قیامت بھی۔ دجال مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا حضرت آدم تو لے کے قیامت تک دجال دے نالوں وڈا فتنہ ہے ہی کوئی نہیں جی۔ حضور ایک دعا فرمایا کر دے، آمینہ دلال علیہ السلام فرمایا کر دے اللہم انی
اعوذ بک من عذاب جہنم. آمین کہہ دیو. اللہ سانو اپنی رحمت دے نال جہنم تو محفوظ فرمانا. لو میں ایک دعا کرن لگا تسی آمین کہہ دے آجے. یا رب کر منظور دعائیں، یا رب کر منظور دعائیں، تے تو فضل آندہ سائیں. اللہ فضل کرم تھی اپنے دوزخ نہ تو دکھائی. دعا یاد کرو. اللہم انی اعوذ بک من عذاب جہنم ومن عذاب القبر ومن فتنة المحیا والممات ومن شر فتنة المسیح الدجال. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دعا فرمایا کر دے اللہ جہنم تو بھی بچا لئی، قبر تو بھی. ساڈے جڑے پیارے قبراں ٹر گئے نے نا، دعا کرو نہ دیاں قبراں اللہ نور نال منور فرما. اللہ زندگی موت دے فتنیاں تو بھی بچا لئی. تے اللہ تینوں تیری کبریائی دا واسطہ ہی سانو دجال تو بھی بچا لئی. ایک دن نا میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کر تشریف لے آئے تے ماں جی عائشہ زارو کے تار رو رہیاں نے، طیبہ طاہرہ دیاں اکھاں دے وچوں آنسو جاری نے. صدیقہ کائنات ہچکیاں لے کے رو رہیاں نے تے میرے پیغمبر فرماندے نے ما یبکی کہ یا عائش نی عائشہ پیاری کی گل کیوں رو رہی ہیں. تے سیدہ فرماندیاں نے اللہ دے نبی جی اج دجال دا خیال آ گیا ہے. بیبیو اللہ دا واسطہ جے اے بھی فکرہ رکھیا کرو. جتھے کپڑیاں دیاں تے میک اپ دیاں فکراں جے اے بھی فکرہ رکھیا کرو کہ ایک دن مرنا قبری پہنا تے رب دے اگے جا کے زندگی دے ایک ایک پل دا جواب بھی دینا. اللہ دے نبی جی دجال دا خیال آ گیا. میرے نبی پاک مصطفیٰ جان رحمت صلی اللہ مرشد و مخدوم حضرت نبی کائنات فرمان لگے عائشہ جے تے میرے ہوندیاں آ گیا تے پھر ڈرن دی لوڑ. لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. اے فکر ہوندا جے نبی پاک نو اپنے امتیاں دا. یا رب مینوں سنے اولادا تے سنے پیارے یاراں. مامو جان میرے مامو جان تشریف لے آئے نے جمعے چلا صحت نال زندگی نصیب فرما دے. یا رب مینوں سنے اولاداں تے سنے پیارے یاراں. یا امتی فرماوے سونا اچیاں شاناں والا. یا رب حشر دیاڑے جد آسی آندے نے گناہگار نو. یا رب حشر دیاڑے جد آسی تے کوکن پانی
کوثر نال رجا دے سونا، آمین کہہ دیو، کوثر نال رجا دے سونا، اچیاں شاناں والا آقا فرماندے نے نی پیاری عائشہ پریشان ہون دیاں لوڑا کوئی نہیں، جے تے میرے ہوندیاں دجال آ گیا پھر میں آپ ہی انہوں سانبھ لاں گا، نہیں تے عائشہ ایک مسئلہ یاد رکھو، تہاڈا رب علی کل شیء قدیر ہے، جبکہ دجال کانا ہوئے گا، دجال ایک آنکھوں دی نہیں ہوئے گی، جی میں انگور دا وڈے انگور دا دانا پھلیا ہوندا ہے نا، حضور فرماندے نے ایویں او دی اکھ پھلی ہوئے گی، سرخ رنگ ہوئے گا، سینہ تھوڑا جہا چوڑا تے انج کر کے پیچھے ول ہوئے گا، وڈی جی او دی پیشانی متھا ہوئے گا تے کنڈلے او دے کرلی وال ہون گے تے او دے متھے تے کاف فا را لکھیا ہوئے گا کافر، اللہ پہچان نصیب فرما دینا، اللہ او دے فتنے تو محفوظ فرما لینا۔ دجال کون ہے؟ دجال مبالغے دا صیغہ ہے، گرامر پڑھن والے نوں پتہ ہے، جڑے بچے بچیاں جامعات دے میرے جمعے چاہندے نے انہوں پتہ ہے دجال مبالغے دا صیغہ ہے، مطلب کی ہے بہت زیادہ جھوٹا، بہت زیادہ حد تو زیادہ جھوٹا بندہ، اللہ اکبر۔ آئے گا کتھوں؟ ایران دا ایک شہر خراسان، اتھوں نکلے گا دجال، ایران دے خراسان شہر چوں نکلے گا، تے نکلے گا کدوں؟ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدوں لوگ دجال دا ذکر بھول گئے ہون گے تے خطیب جمعہ چ دجال دا ذکر کرنا چھڈ دین، اے کمی ہے ساڈے وچ۔ میں اج او گل تے مکے دیاں پہاڑیاں تو اس ہفتے دے دوران سوشل میڈیا دی ایک تصویر میں ویکھی، جی مکے دے پہاڑ ہرے ہو گئے نے، ہن قیامت نیڑے وے، میں مناسب سمجھیا تانوں دجال دا بھی تعارف کروا دیاں، قیامت نیڑے وے۔ کدوں آئے گا؟ آقا فرماندے نے جدوں خطیب ممبراں تے دجال دا ذکر کرنا ہی چھڈ دین گے تے لوگ بھول جان گے دجال نو، ادوں دجال دا فتنہ آ جائے گا۔ ہے کون ہے؟ حدیث پاک دے وچ لکھے ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک رات تو گزرے، بچے کھیڑ رہے سن، ایک مڑا سی ابن سیاد، وہ بھی اتھے بیٹھا سی، نبی پاک نو ویکھ کے باقی بچے دوڑ گئے تے او آکڑ کے اتھے بیٹھا رہے۔ حضور انہوں فرمان لگے ہو تیرے ہاتھ مٹی دے وچ رولن، تو کیوں نہیں اٹھیا؟ کہنے لگا جی میں نہیں جاندا، نبی پاک دے نالے کنورسیشن کر رہے ہیں، گفتگو کر رہے ہیں، مکالمہ بازی کر رہے ہیں، میں نہیں جاندا۔ آپ نے فرمایا تو گواہی دینا میں اللہ دا رسول ہاں؟ آندا تسی گواہی دیندے ہو میں اللہ دا رسول ہاں؟ اللہ آپ فرماندے نے اللہ دے علاوہ کوئی معبود نہیں، آندا میں نہیں ماندا۔ ابن سیاد دا نام سی، حضرت عمر نال سن، حضرت نے انج کر کے تلوار کڈ لی، کہنے لگے یا رسول اللہ اجازت دیو میں اس بے ایمان دی تون نہ لا دیا۔ آپ نے فرمایا عمر جو تسی سمجھ رہے ہو یعنی دجال، جے تے اے دجال یہ تے پھر انہیں ساڑھے ہتھوں قتل ہونا، تے جے دجال نہیں پھر سانو مارن دا انہوں فائدہ کوئی نہیں،
सैयदा फातिमा बिनते कैस रज़ी अल्लाह अन्हा तो एक रिवायत में पढ़ रहा था। एक दिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इशा दी नमाज पढ़ान लेट तशरीफ ले आए। सहाबा इंतजार दे विच बैठे ने। नबी पाक ने नमाज पढ़ाई, फरमाया मैनू ना रस्ते तमीमदारी मिल पे सन। ये ईसाइयां दे बहुत बड़े आलिम सन, बाद दे विच मुसलमान हो गए सन। तमीमदारी मैनू तमीमदारी मिल बैठ सन ते तमीमदारी ने मैनू कुछ गल्लां सुनाइयां। उन्हां चों एक गल जिहदी वजह तो मैं रस्ते च थोड़ा जिहा ध्यान नाल गल सुनी ते मैं टाइम लग गया, लेट आया। तमीमदारी कहन लगे, अल्लाह दे नबी जी, एक बंदे ने मैनू अपने हालात सुनाए। मैं समंदर दा सफर कर रहा सा ते रस्ते दे विच समंदरी तूफान दी वजह तो मैं एक जजीरे ते चला गया। जजीरे ते पहुंचिया ते एक औरत वेखी जेड़ी कल्ली बैठी अपने बाल नोच रही है। मैं पूछना नहीं बीबी तू इन्हां वीराने जजीरियां दे विच अकेली क्यों बैठी? कहन लगी मैं दज्जाल दी जसूस हां ते आ मेरे नाल इस महल दे अंदर। मैनू ओ औरत जजीरे दे महल दे विच रह गई। मैं उत्थे वेख्या एक बंदा जंजीरां दे विच जकड़िया जमीनों आसमान दे दरमियान उछल रहा है। ते मैं जाके पूछया तू कौन है? कहने लगा अना दज्जाल, मैं दज्जाल। ये ते मैं पूछया ना, हुन ओने पूछया। कहन लगा मैनू इन्नी को गल ते दसो, और जेड़े उम्मियां दी तरफे नबी आने सन आए ने कि नहीं? वो बंदा कहने लगा मैं क्या आ गए ने। आखिरी नबी हजरत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आ गए ने, ज़ाहिर हो गए ने। दज्जाल उस बंदे नू पुछदा लोग उन्हां दी गल मनदे ने कि नाफरमानी करदे ने? वो बंदा कहने लगा नहीं, जेड़ा मुस्तफा करीम नू वेख लैंदा आप दा ही हो के रह जांदा है। दज्जाल ने एक मैसेज दिता, कहने लगा उन्हां दा भला इहदे विच ही है कि वह मुहम्मद रसूलुल्लाह दी फरमा बरदारी करन सल्लल्लाहु। ए दज्जाल है किसे जजीरे ते बज्जा होया है। हुलिया तुहानू मैं दसिया मथे ते काफिर लिखिया होएगा, भावें कोई पढ़िया मोमिन है ते भावें कोई अनपढ़ मोमिन है। मुस्तफा करीम फरमांदे ने ओनू वेंदे ही लोग पहचान लेंगे। एक एहतियाती तदबीर भी मुस्तफा जाने रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसी। आपने फरमाया तुहानू अपने दौर दे विच किते दज्जाल दा पता लग जाए ना, कोशिश करे जो दे सामने ना जाया जे। हदीस पाक दा मसला है। दज्जाल एक शख्स का नाम है। साढ़े बाज कालम निगार ते कलमदान बाज मुल्कां नूं ही दज्जाल लिख देंदे ने जी फलाना मुल्क दज्जाल बन गया ते फलानी कार्रवाई दज्जाली कार्रवाई है। वो भाई दज्जाल बजाते खुद एक बहुत बड़ा फितना, अल्लाह सानू दे तो महफूज फरमा ले। आमीना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने जदों दज्जाल आएगा कोशिश करे जे ओदे सामने ना जाया जे, क्योंकि ओदी जन्नत भी नाल होएगी ते जहन्नम भी नाल होएगी, अग भी नाल होएगी ते पानी भी नाल होएगा। हकीकत दे विच ओदी जहन्नम जन्नत होएगी ते ओदी जन्नत जहन्नम होएगी, ओदा पानी अग होएगी ते ओदी अग पानी होएगा। मतलब की है कि किसे मोमिन नूं अपने सामने वेखेगा, आखेगा मैनू खुदा मन लै ते मैं तैनू इस जन्नत दे विच पा देंगा। अगर खुदा नखास्ता ओ मोमिन मुसलमान मुर्तद हो गया ते जन्नत दा लालच करेगा, हकीकत दे विच ओ जहन्नमी है। ते आका फरमांदे ने जेड़ा मुसलमान डट जाएगा ओ जहन्नम दे विच फेंकेगा। और जारी ते जहन्नम होएगी, असल दे विच रब दी जन्नत दे विच चला जाएगा। निकल आएगा गुस्से दी हालत दे विच।
اصفہان سٹی نام سنیا جے؟ اصفہان 70,000 یہودی سب تو پہلے دجال دا ساتھ دیں گے اصفہان شہر دے وچوں نکل کے، پوری زمین تے پھرے گا، ہاتھ دے وچ دانے ہون گے، لوکاں دے سامنے سٹے گا، ویندیاں ویندیاں بوٹا اگے گا، سٹا پکے گا تے کنک تیار ہو جائے گی، ویندیاں ویندیاں کتے بارشاں پائے گا، کتے مردے زندہ کرے گا، کتے کچھ کرے گا، کتے کچھ کرے گا۔ حقیقت دے وچ کی ہے؟ آزمائش، فتنہ ہے دجال۔ سفر کردہ کردہ اے اردن دا جڑا ریور ہے نا، اس دریائے اردن دے ایک پارے مسلمان ہونگے، ایک پارے اے بیمان دجال ہوئے گا، ایک لڑائی دجال دی اردن دے دریاتے بھی ہوئے گی مسلمان نہ دینا، بظاہری طور تے انہوں فتح ہوئے گی۔ سفر کردہ کردہ مکے تے مدینے وال منہ کر لے گا، ہن تے مدینہ پاک دا حدود دربا اور مدینہ پاک دا جو کورڈ ایریا ہے اپنی جگہ تے، نبی پاک علیہ السلام فرماندے نے دجال جس وقت آئے گا مدینے دے مین 7 رستے ہونگے، تے مکے تے مدینے دے راواں تے اللہ نے فرشتیاں دی ڈیوٹی لگائی ہے، سبحان اللہ۔ دجال پوری دنیا پھرے گا، نہ مکے جا سکتا تے بولو نہ ہی، دعا کرو ہاں اللہ موت تے آنی ہے، یا مکے اللہ جنت المالا چ دفن فرما دے، یا مدینے جنت البقی نصیب فرما دے۔ نہ مکے دجال جا سکے گا، نہ مدینے جا سکے گا۔ مدینے دے قریب پہنچے گا نا، اود پہاڑ دی جڑی پچھلی سائیڈ ایتھوں تک دجال آئے گا، اے دے قدمہ دی آواز دے نال 3 مرتبہ زلزلہ آئے گا۔ آقا فرماندے نے مدینے دے وچوں کافر تے منافق نکل کے آ کے تے اے دا کلمہ پڑھ کے دے قدمہ دے وچ گر جان گے، پوری دنیا تے دجال چکر لگائے گا تے مومنہ مسلمانوں نو ذبح کردا جائے گا، لوگ پریشان ہونگے۔ مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ دجال دے متعلق سب تو زیادہ پوچھ پرتیت حضرت مغیرہ بن شعبہ فرمایا کر دے سن نبی پاک دے۔ نبی پاک ایک دن کہنے لگے مغیرہ تو یار جدوں بھی مسئلہ پوچھنا ہے دجال دے ہی پوچھنا ہے؟ فرمایا اللہ دے رسول میں ڈر بڑا لگتا ہے۔ اللہ دے رسول فرمان لگے جڑا سچا مومن ہوئے گا اللہ انہوں اس وقت سرخرو فرما دیں گے۔ اے صورتحال چل دی ہوئے گی۔ دمشق تے دمشق دی جامعہ مسجد او دا جڑا مشرقی سائیڈ تے چٹا مینار ہے نا، ایک دن عصر دا وقت ہوئے گا تے حضرت عیسیٰ اللہ دے حکم تے اوتھے نازل ہو جان گے۔ دجال دی گنڈا گردی ہن ختم ہون لگی ہے۔ عیسیٰ علیہ السلام فرشتیاں دے کندیاں تے اپنے دوویں بازو رکھے ہونگے، سدھے ہونگے، انہاں دے والاں چوں موتی چڑھ دے ہونگے، نیچے دیکھن گے تے والاں چوں پانیاں دے قطرے چلن گے۔ وقت دے امام حضرت عیسیٰ نو دیکھ کے پیچھے ہٹ جان گے کہ آؤ جناب تسی ابن مریم، تسی مریم پاکیزہ دے بیٹے، تسی روح اللہ، تو انو اللہ نے پاکیزگی دا مقام دیتا ہے۔ تے نبی عیسیٰ بھی فرمان گے میں ہن دوبارہ نبی بن کے نہیں آیا، محمد دا امتی بن کے آیا صلی اللہ۔ امامت ہن اس امت دا حق ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام
نماز ادا فرمان گے تے مومن مسلمان انہاں نو دنیا دی صورت حال دسن گے، دجال دیاں کاروائیاں تو آپ نو آگاہ کر دیتا جائے گا۔ صحابہ نے پوچھے اللہ دے نبی دجال کنے کو دن رہے گا؟ فرمایا 40 دن رہے گا، لیکن 40 دنوں دی ونڈ جو ہوئے گی، پہلا دن 1 سال دے برابر ہوئے گا، دوسرا دن 1 مہینے دے برابر ہوئے گا، تیسرا دن 1 ہفتے دے برابر ہوئے گا، باقی 37 دن تو اڈے عام دنوں دے برابر ہون گے۔ یعنی یہ ٹوٹل 1 سال 2 مہینے تے 2 ہفتیاں دی مدت بندی ہے۔ دجال اتنے دن زمین تے رہے گا۔ نبی عیسیٰ نو جدو دجال دیکھے گا، آقا فرماندے نے جویں پانی دے وچ نمک کھردا ہے، دجال بھی کھر جائے گا۔ اللہ چاند تے جڑا حضرت عیسیٰ نو ویکھ کے کھردا پیا، اے ایویں کھر جاندا، میلٹ ہو جاندا، بے ایمان مگروں لتھدا نہیں۔ اللہ دے حکم تے عیسیٰ علیہ السلام اپنے ذاتی نیزے دے نال دجال نو قتل کر دیں گے۔ ایک بڑی امپورٹنٹ انفارمیشن پتا جے نے مرنا کتھے وے؟ جتھے اج اسرائیل دا ایئرپورٹ ہے۔ حقیقت ہے، میں مذاق نہیں کر رہا ڈاکٹر صاحب، جتھے اج اسرائیل دا ایئرپورٹ ہے اینو لد مقام کہندے نے۔ حدیث پاک دے وچ آندا ہے دجال ایتھے مرے گا، حضرت عیسیٰ دے ہتھوں دجال مر جائے گا، اللہ مومناں نو سرخرو فرما دیں گے۔ حضرات جتھے کئی نشانیاں میں قرب قیامت دیاں ذکر کیتیاں، اوتھے اپنی گفتگو دا آخری اسپیشل حصہ میں فتنہ دجال دے عنوان تے بڑی ذمہ داری دے نال اللہ دی توفیق اور اپنے ماپیاں دیاں کیتیاں ہوئیاں دعاواں دے توفیل تہاڈی خدمت دے وچ عرض کیتا ہے۔ آخر تے پھر دعا کرو اللہ مینوں تانوں دجال دے فتنے تو محفوظ فرما لن، اللہ پاک فتنیاں تو بچا لن، اللہ پاک سانو سارے نو ایمان تے استقامت نصیب فرما دن۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔